الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بابا بلند درود و سلام. تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والیاں، تیرے روزے گل سنو کر لے اج مار لئیے سر اللہ بھی قسم. پتہ میں کیوں پڑھن لگا ہے؟ قافلے جان ڈے نے ہو رہے اگلی باری ٹرن تے اسی بھی نال ٹر جائے. میں تے وہ جہاز جدن پہلا روانہ ہویا نا، میں کہ کسی دن وہ بھی تو ہوئے گا جس جہاز اسی بھی سوار ہوں، کوئی لب خاموش نہ نظر آؤں، پورے عشق ڈب کے ذرا ایک باری. تیرے روزے تے آواں میں تسی جان دیو میں کن سننا انج پڑھو. تیرے روزے تے آواں مدینے جاگو ذرا. تیرے روزے تے تیرے روزے تے آواں میں بس تیرے روزے تے آواں میں تیرے میری گل سن لو، ایمان والی گل اُنی دیر تک گل نہیں جی ٹرنی جنی دیر تک اج مسجد دے درو دیوار نہ گونج اٹھ. کوئی نہیں گل جو مرضی بعد تھی پاویں مینوں نپ لیا جی اج ہی پڑھنا ہے. تیرے روزے تے ڈنڈی نہ مارو جڑے جتنی آقا دینا میں نہیں آندا ایدا دل کردا تے ایدا نہیں کردا، ساریاں دا دل کردا پر اج اے دسو جنہ جدا دل کردا اونا زور لاویا جے تیرے روزے تے ہاں. مدینے وچ رہ
پھر جالی اکھیاں نال آکھو یار جالی اکھیاں نال لاواں نہیں آواز نہیں آئی جالی اکھیاں نال لاواں یار ایک باری میرے ذوق دے مطابق پڑھو جڑا نہیں پڑھدا چنگی طرح ہلا کے پوچھو تے صحیح مسئلہ کی ہے تیرے روضے سے جالی اکھیاں نال لاواں میں مدینے لے آ وچ قبر دے آ جانا لگیاں توڑ نبا جانا وچ قبر دے وچ قبر دے جانا لگیاں توڑ نبا جانا رات تک دا رواں میں مدینے وچ رہن والے رات تک دا رواں سارے نہیں پڑھتے پہ پڑھو یار رات تک دا رواں ڈنڈی نہ مارو سمجھو میں گل کیڑی پیا کرنا رات تک دا رواں اللہ دی قسمیں جدا راہ ہوراں نے تکیا جدا فرشتیاں نے تکیا جدا عرش والیا تکیا فرش والیا تکیا انجے سمجھو اور جدا راہ آدم تو لے کے عیسیٰ تک آن والیا تکیا اس محبوب دی میں گل پیا کرنا رات تک دا رواں گا مدینے نانا تقریر شروع جے اے نہ سمجھا جے شروع ہونی ہے ڈٹ کے ذرا کو رات تک دا رواں جد وقت نزا ہوئے ایک تیری نگاہوں میں کدے میرے نیڑے سامنے دان والے بھی بول دے تو مینوں زیادہ مزہ ہونا سے یار مہربانی کرے کرو یا تو میرے نیڑے نہ بولیا کرو تو یا بولیا کرو جد وقت نزا ہوئے ایک تیری نگاہوں میں تیرا دیدار پاواں مدینے وچ اونچا کھو تیرا دیدار پاواں حضرات محترم سنو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سرکار نے فرمایا صحابہ
جی کملی والے آ فرمایا میرا تواڈے وچ رہنا بھی بہتر ہے تے تواڈے وچ ٹر جانا بھی بہتر ہے۔ صحابہ سن دے رہے، عرض کی تھی آقا کوئی سمجھ نہیں لگی، آپ نے فرمایا ہے تواڈے درمیان رہنا بھی بہتر ہے تے تواڈے وچوں ٹر جانا بھی بہتر ہے۔ حضرت فاروق اعظم نے عرض کی تھی آقا کیویں؟ سرکار نے فرمایا جب تک میں تواڈے درمیان رواں گا جبریل وہی لے کے زمین تے آندا رہے گا۔ جب تک میں تواڈے درمیان رواں گا جبرائیل امین وہی لے کے زمین تے آندا رہے گا۔ آقا پھر فرمایا جدوں میں ٹر جاواں گا فرمایا پھر ہر جمعراتی ہر میرے غلام دا اعمال نامہ مینوں قبر وچ دتا جائے گا۔ پتہ لگ گیا اعمال نامہ تائی جائے گا جے محمد قبر وچ حیات ہوئے۔ اچھا نعرہ مارو یار مہربان۔ حضرات ذرا توجہ فرماؤ تمہیں بات حضرات توجہ فرماؤ تمہیں بات عرض کر رہی ہوں۔ سرکار نے فرمایا اے میرا جملہ تسی ایویں نہ باہر جا کے گل کر چھڑیا کرو جس ہور والے خطیباں کول عقیدے دی گل نہیں لبدی۔ اللہ دی قسم میری ہر گل عقیدے تے مبنی ہوندی ہے۔ میں پوچھنا عقل دیا نے سرکار فرماتے نے ہر جمعراتی امت دا اعمال نامہ میرے ہر غلام دا اعمال نامہ مینوں پیش کیتا جائے گا۔ او چلیا پیش تائی کیتا جائے گا جے نبی قبر وچ حیات ہو۔ سمجھ آئیے؟ پیش سے تائیں کیتا جائے گا جے کملی والا قبر وچ حیات ہے۔ پتہ لگ گیا میرے کریم حیات نے۔ سرکار نے فرمایا جب تک میں زاری زندگی وچ رواں گا جبریل امین میرے تے وہی لے کے زمین تے آندے رہن گے۔ اے وی تواڈے واسطے بہتر ہے۔ فرمایا جدوں میں ٹر جاواں گا فرمایا پھر ہر جمعرات تواڈا اعمال نامہ میرے سامنے پیش کیتا جائے گا۔ فرمایا جنہ دا اعمال نامہ چنگا ہوئے گا انہاں واسطے میں دعا کراں گا یا اللہ اپنے فضل دے نال انہاں نوں اسے راہ تے توری رکھ تے کملی والیاں جنہ دے اعمال نامے وچ گناہ ہون گے انہاں دے بارے کی کرو گے؟ فرمایا نالے رواں گا نالے بخشش دی دعا۔ فرمایا نالے رواں گا نہیں دھیان تھلے نہ کرو میرے وال ذرا نالے امتی دی یاد وچ رواں گا۔ ویکھ امتی خصوصاً نوجوانوں سن لو تواڈے کول تے کملی والے دا ذکر سن کے بولیا نہیں جاندا۔ سرکار فرماندے نے تیرا گناہگار ہوے گا میں او دے لئی بخشش دی دعا کراں گا۔ پھر میں کیوں نہ کہاں کہ تیرے روزے تے اچھا کو تیرے روزے تے لے سرکار فرماندے نے اللہ دی قسمیں تے گل رہ گئی۔ میرے آقا فرماندے نے میں امت دی بخشش لئی اس امتی دی بخشش لئی دعا کراں گا۔
اس امتی دی بخشش لئی میں دعا کرانگا. اگلا جملہ سنو. حضرت فضل بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے جدو کملی والے دا وصال ہو گیا. سنیا جی اج غور دے نال اکثر لوگ ایک سوال کر دینے, اج میں او دا پورے مجمع میں جواب دیندا جاواں. ہر بندے دا جدوں وصال ہوندا ہے پھر او دی نماز جنازہ ادا کیتی جاندی ہے. میرے کملی والے دا وصال ہویا, نماز جنازہ نہیں پڑھی گئی. کی کیتا گیا؟ صحابہ ٹولیاں میں چوندے سن, آ کے مصطفیٰ دی چار پائی دا طواف کردے سن, نالے درود و سلام پڑھتے. میرے کملی والے دا جنازہ نہیں ہویا, آپ دی چار پائی دے ارد گرد درود و سلام پڑھیا جاندا رہیا. دیاڑے درود و سلام پڑھیا جاندا رہیا. عقل دیا نہیں تب تو مرے گھر والے آندے نے 2 گھنٹے ہو گئے نے, تو کو قبر وچ رکھو. اللہ دی قسم ہے اے تے میرے کریم دی گل ہے. اے سانگلے ہل دا تاجدار مولانا عنایت اللہ صاحب سانگلے ہل والے آپ نے اعلان فرمایا وہ سانگلے ہل وچ رہن والے ہو. سن لو جدو مولوی عنایت اللہ ٹر جائے, اے میں گل پیر دی نہیں مولوی دی کرن لگا. ایویں تسی پیراں نوں لئی پھر دیو. اللہ دی قسم میں دکانداراں دی گل کرنا. آندے نے جی ہمیشہ دیوا پیر دی قبر تے بلدا. میں کہ اللہ دی قسم اس پیر دی قبر تے دیوا بلدا جیڑا پیر بنن تو پہلو مولوی بنے آئے ہوئے. ہاں نہیں تو سمجھا, جیڑا پیر بنن تو پہلو, کیونکہ مولوی بنن واسطے پڑھنا پیندا ہے. بھائی جی پلے کچھ ہوے گا تے قبر روشن ہوے گی. پیر مولانا عنایت اللہ صاحب نے اعلان فرمایا جدوں آپ نے غیر مقلد دے نال مناظرہ کیتا, میں اس مولوی دا نام نہیں لیندا کیونکہ میری عادت نہیں. آپ نے غیر مقلد دے نال جدوں مناظرہ کیتا فرمایا سن لے تو میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر گستاخی کیتی آ, تیرے مرن تو پہلوں تیرا کھبا پاسا ماریا جائے گا, تو بعد مرے گا, تیرے وجود کا کھبا پاسا پہلو ماریا جائے گا. کہنے لگا او مولوی عنایت اللہ میری تے گل پیا کرنے, اپنی بھی ذرا لوگاں نوں دس دے. آپ نے فرمایا او لوگوں سن لو, اے دے مرن تو پہلو اے دا کھبا پاسا ماریا جائے گا. تے میری بھی سن لو جی مولوی عنایت اللہ صاحب کی آندے ہو. فرمایا میرے مرن تو بعد بھی میرا سچا پاسا حرکت کرتا. نعرہ نہیں بجدا تے رہن دیو, ایڈے تسی پکے سنی اچھا ماریا کرو نعرہ. توجہ نا میں جملہ دوبارہ کہن لگا ہوں. اس جملے دا میں جواب بھی لینا تواڈے کول. اے یاد رکھیا جے مولانا عنایت اللہ صاحب نے فرمایا لینا سن لے. بولو گے نہیں سر نہیں ہلانا, زبان ہلا کے سنیا جے غور دے نال. آپ نے فرمایا لینا سن لے جدوں میں مراں گا. یہ تے مرن تو بعد دی گل. ایک گل حیاتی دی بھی سنا دیا. شیخ الاسلام پیر سیال لجپال تاجدار سیال شریف دی توسا شریف دے شہنشاہ سیال شریف تشریف لے آئے. ہوں گل میں کرن لگا جے صرف عاشقاں لئی عقل والا تے ایک واری ہل جائے گا لیکن عاشق تڑپ جائے گا. یاد رکھیا جے ہلنا کہندے نے اتلے وجود نو, تڑپنا کہندے نے اندر والے وجود نو. شیخ الاسلام نماز
دے نال نماز پیا پڑھے ادھر نماز اگے امام صاحب نے کھڑی کی تھی قبلہ کاری منظور صاحب اگے نماز کھڑی کی تھی ادھر اللہ اکبر رکوع گئے سجدے وچ گئے شیخ الاسلام ملک صاحب سجدے وچ شیخ الاسلام سجدے وچ ساری جماعت مگروں سجدے وچ امام صاحب اٹھے مگروں پوری جماعت اٹھ گئی شیخ الاسلام سجدے وچ دوجی رکعت بھی ہو گئی آپ پہلے سجدے جو ہی نہ اٹھے جناب والی پوری نماز ہو گئی جڑے ویلے سلام پھریا شیخ الاسلام سجدے دو اٹھے اپنی نماز نو مکمل فرمایا حضور پیر پٹھان دی اولاد پاک پوچھن لگی اے شیخ الاسلام سارے نماز پڑھی ہے کسی نماز میں سجدے وچ ہی نہیں اٹھے فرمایا کی کرو سجدے وچ گیا درخت مصطفیٰ دی بارگاہ وچ حاضر ہو گیا کملی والے غسل فرما رہے سن اور یہ نہیں جاگ کے سنو یار ذرا مہربانی میرے ذوق دی تار دے نال ذرا تار لاویا جے فرمایا کملی والے غسل فرما رہے سن ایک گل انوار قمریہ دے اندر شیخ الاسلام اپنی زبان مبارک دے نال فرما رہے نے کوئی نہ منے تے پھاڑے تے جائے مینوں پرواہ کوئی نہیں میرے واسطے ہر فرمان میرے پیر دا ہے آپ نے فرمایا حضور کملی والے دی بارگاہ وچ حاضر ہو گیا سرکار غسل فرما رہے سن میرے کریم نے آواز دیتی اور مولوی قمر الدین جی سونیا فرمایا آجا تو ہی غسل کر لے اجے گل مکی نہیں پورا لطف لوے آجے پھر ایمانداری دے نال یہ جملہ ختم ہونے تو بعد نعرہ نہیں مارنا صرف لطف لینا ہے اج پتہ لگ جائے کسی طبیعت دے اندر کتنا لطف ہے حضور پیر پٹھان دی اولاد پاک فرمان لگے حضور سانو کیویں پتہ لگے گا کہ تسی حضور نال غسل فرما کے آئے ہو کملی والے نے آپ نو حکم فرمایا ہے میں جملہ کہن لگا پیاری رفیع جے خانقاہ محمدیہ وچ بیٹھن والے ہو آپ نے فرمایا حضور این کر کے آپ نے سر تو ٹوپی لائی ٹوپی لا کے بالاں نوں نچوڑیا وچ پانی نکلیا فرمایا لٹ پالا ویکھ لے اے اوہی پانی ہے جڑا کملی والا اپنے ہتھاں دے نال میرے وجود تے بس اچھا کو میرا سارے سبحان اللہ بس کے کیا تو میرا سارے سبحان اللہ میں گل کر رہا تھا مولانا عنایت اللہ جاؤ اچھا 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 ذرا کیا ہاں جی توجہ فرمایا ذرا آپ نے فرمایا میرے مرن تو بعد ہوئی میرا بولو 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 میرا سجا کی کرے گا حرکت تائی ہوئے گی بھائی جی جو زبان نہیں لے گی تو حرکت ہوئے گی نا کی ہوئے گا حرکت کرے گا ادھر مولانا عنایت اللہ صاحب نے اعلان فرما دیتا فرمایا کہ میرے مرن تو بعد ویک جنہ دا عشق کامل تھی آپ نے فرمایا میرے مرن تو بعد جے میرا بازو حرکت نہ کرے اج تو بعد کوئی اپنی اولاد نو مولوی نہ بنایا جائے حضور وجہ کی ہے فرمایا پوری حیاتی محمد دی آل اولاد دی نوکری دینا رہا کہ مرن تو بعد ایٹا بھی من نہیں پینا تے پھر کرنا بھی کی ہے مدینے والمو کیتا نٹ پانا جڑا چودھری دی نوکری دے وہ پاک کھڑی کر کے آندے میں چودھری دا نوکر وہ جڑا ناظم دی نوکری دے آندے میں ناظم دا نوکر
طبیعت لطف دی بیٹری چارج رہے اونی دیر تک چپ نہ کریا کرو جی مک جائے جی چارج بول دے سنیا جی پھر ہوں اگلی گل بھی مولانا عنایت اللہ صاحب نے جڑا فرمایا سی فرمایا تیرے مرن تو پہلو تیرا کھبا پاسا تے میرے مرن تو بعد میرا سجا پاسا پھر دنیا نے دیکھیا دا کھبا پاسا ماریا گیا پھر مولوی عنایت اللہ بھی دنیا تو ٹر گیا مولانا عنایت اللہ صاحب رحمت اللہ تعالی علیہ پہچانے اہل سنت ایک جانے اہل سنت شیر اہل سنت مولانا عنایت اللہ صاحب دنیا تو گئے تو جان تو پہلا وصیت کی تھی اور میری میت گھر میں نہ رکھیا جائے سانگلے ہل دے چوک میں رکھ دیا جائے اور جنا دل کرے آنکھیں دیکھے اللہ کی قسم پر دنیا نے دیکھیا محمد دے غلام مولوی عنایت اللہ مرن تو بعد بھی سجا ہاتھ انجن بیا حرکت اے تے غلامہ دی شان ہے حضرت فضل بن عباس فرماتے نے کملی والے دا وصال ہو گیا سرکار دے 13 جنور دے چادر ہیں آپ نے فرمایا جڑے ویلے میں چادر ہٹائی توجہ فرماندے نے میں چادر ہٹائی اے جملہ میرا سنی کدے بھی ضائع نہیں کرے گا کملی والے دا غلام کدے بھی خاموشی نال نہیں سنے گا ابن عباس فرماتے ہیں میں مصطفیٰ دے چہرے مدعا پر چادر ہٹائی میں کی دیکھنا کملی والے دا لب حرکت پہ کر دینے آواز آ رہی اللہ اغفر لی امتی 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 اللہم اغفر لی امتی امتی یا اللہ میری امت نو بخش دے آپ فرمانے نے مینوں خیال آیا بعد از وصال جڑا نبی اپنی امت نو نہیں بھولیا او قیامت دے دیاڑے اپنے غلاماں نو کتھوں بھولے تیرے روزے تے نہ یار انج نہ کرو ایک باری ایمانداری دے نال اللہ دی قسم میں اس چیز دا یقین رکھنا تواڈے تے تواڈے تے کوئی بندہ نہیں جدا دل نہ کردا ہوے کہ میں کریم دے روضے تے نہ جاواں پر میں ایک ضرور میں چونکہ چشتی ہاں میں ذوق دا مالک مینوں ذوق ذرا چنگا لگدا خاموشی ذرا اور معاملہ ہے بڑی مہربانی ہے اج تے ایتھے بیٹھ کے پڑھ دے انہوں پہ دعا ہے کہ انجی تسی پڑھ دے ہو حضور دے روضے دے سامنے کہ سونیا دعا کرنا ساج میں آ گیا کملی والے اللہ دی قسم اٹھا کرنا میں بڑے بڑے چودھری ویکھے نے جنہ دی حیاتی گزر گئی پر مصطفیٰ دے روضے تے نہیں جا سکے تو پھر سانوں بھی مائی یاد ہے جنہوں تاریخ کدے نہیں بھولے گی جنہیں پوری حیاتی چرخا چلا چلا کے تو سود کٹ کٹ کے تو ویچ کے تو پیسہ جوڑیا انہوں نے پوچھے اماں کی کرنا اس کہ اللہ دی قسم شروع تو لے کے اج تک کی کوئی تمنا سی کہ تیرے روضے تے مدینے وچ رہنا چلو تسی انج کر لو ایمانداری دے نال اے دے وچ ڈنڈی نہ ماریا جے صرف پوری ایمانداری دے نال آکھیا جے مدینے وچ رہن والیا تیرے روضے تے آواں مدینے جالی اکھیاں نل اچھا آنکھو ذرا یار اچھا ذرا بولو جالی اکھیاں نل لا
جی تمہیں سارے ایڈے پرانے تھی آنے والے ہو تمہیں پتا ہونا چاہیے کہ مینو تو ہولی سنائی نہیں دینا ہاں جی میرے ذرا مسئلہ کرنا تو میں اچا ذرا سننا مینو کی پتا لگ رہا پڑھیا کہ کوئی نہیں پڑھیا ہاں جی بزرگوں رہن دو نا بزرگ میرے سر کا تاج جڑے نوجوان بیٹھو ذرا زور لاؤ ہاں محبت دے نال ذرا کو جالی اکھیاں نال نانا زور دینا لاکھو تیرے روزے تیرے روزے اچھا کھدرا دینے اللہ دی قسم میں دنیا نو جاندیاں ویکھیا جاندیاں ہسدیاں ویکھیا آؤندیاں چیخاں ماردیاں ویکھیا میں پوچھیا بینیو پتہ چتر بھی جائے کار آؤندیاں ہسدے میں اپنے بال بچے کول پیا جانا آندے کاری صاحب رب دی قسم محمد دارو دارے جتھے جا کے بال بچہ بھی یاد نہیں رہے جانا تیرے روزے دے نا یار ہولے جس پڑھنا چپ رہو مہربانی جنہ میرے نال پڑھنا ہے میں ذرا سرور لینا جانا اللہ دی قسم اور دیوانے ہو اب قافلے لگے جاندے جے رو خدا دی قسم اٹھا کے کہنا جامی وینجے ترلا مہار داریا جیڑا بھی جاندہ جی انہوں اکنا کملی والے نو میرا سلام دے دیں حضرات توجہ درا فرماؤ انجھے جناب والی سارے عاشق ترلا مہار دے رہے آلہ حضرت فرماندے میں جنہیں بھی جانا میں انہوں اپنا یار کملی والے دے روزے تھے میرا سلام دیں انج ذوق دے نال پڑھو پتہ نہیں کدھا پڑھیا کم آ جائے سونا اپنے قدمہ میں بلا لے تیرے روزے دے تیرے روزے تیرے روزے تے سونیا سونیا کملی والیا تیرے یار پڑھو پڑھو ایک باری محبت دینا اللہ کو تیرے روزے تے چلو انت کر لو جنا پکا ایمان میں پڑھنا کملی والا سن دے کٹ کے ذرا کہہ دیو تیرے روزے تے میں دلے جالی اکھیاں نل لاواں ہے میں دلے وچ رہن والے جالی اکھیاں نل لاواں حضرت جناب
والی سلیمان بن سہیم آپ فرماندے نے ایک دن میں لیٹیا میرے بختانہ ستارہ چم گیا کملی والے دی زیارت نصیب ہوئی سرکار دی بارگاہ دے اندر عرض کیتی آقا اے تے فرماؤ تیرا امتی آپ کا درود و سلام پڑھے آپ سن دے ہو سرکار نے فرمایا وہ جتھے بھی پڑھے میں محمد دا سندا میں اودا سندا ہونا اللہ دی قسم میرے کملی والے دی مرضی ہے سرکار چان جنوں مرضی اپنے روزے تے بلا پھر میں آخری گل کراں کنوں بلایا سرکار نے جے تسی تھک گیا تو اسی گل مکا دینے ہاں جی اب سب سرکار نے کنوں آخری بار توجہ دے نال میرے آقا نے کنوں بلایا کون آقا دے وصال تو بعد ملک شام وچ رہن والا عاشق جنوں کملی والے نے فرمایا آنا جانا چھڑ گئی یاد آیا کہ نہیں سنیا جے میں دا نام لین لگا سرکار نے فرمایا میرے بلال آنا جانا او میرے بلال آنا جانا چھڑے حضرت بلال دی اکھ کھلی جناب والی سواری نو پھڑیا مصطفیٰ دے دیس وال سواری نو دوڑایا جڑے ویلے بلال مدینے پہنچیا مدینے وچ رولا پہ گیا او مدینے وچ رہن والے پارا وہ نبی دا مؤذن بلال آ گیا او نبی دا مؤذن بلال آ گیا او بلال آ گیا بلال آ گیا بلال آ گیا حضرت بلال نے مصطفیٰ دی قبر انور نو جا کے جفا ماریا بالا میں آ گیا عرض کی تھی آقا میں آ گیا کملی والی غریب دلت پالی فرمائی ہے سونے آن والے غریباں نو دسیا جے جیڑا نہ آوے محمد نو باجا مار کے بلا لینا او جدا عشق کامل ہوئے انہوں میں بلا لینا حضرت بلال نے کملی والے دی قبر انور نو اپنے نال لایا مدینے دے گلیاں بازار پھر گئے بیبیاں چھتاں دے چڑھ گئیاں وہ پوچھیا کی ہوئے آخر محمد دا مؤذن بلال آ گیا ہے حضرت بلال جڑے والے باہر آئے مدینے میں گہرا امبر پائے ہو گیا ہر پاسے رولا پیا ہے وہ بلال وہ اذان سنا جی کملی والے دے تو بلال و اذان سنا جڑے کملی والے دے دور وچ پڑھنا تھے بلال مصطفیٰ دی قبر انور نو جفے وچ لے گیا نے دنیا ڈاڈی عظیم ماڑے اے ڈر دے اف نہیں او کر دے محبوب جنا ٹر جا کملی والے یا رسول اللہ تیری عظمت جان بھی قربان ٹر جا مل پڑھو نا یار ٹر جا مل محبوب جنا دے نا جیوں دے مر دے کوئی بلال دے ہتھاں نو بیا چوم دے کوئی بلال نو سینے نال بیا لاندے کئی انج دے بھی عاشق نے
آدھے نے بلال او کھانے جڑیاں کھلیاں نے تے محمد دا چہرہ ویکھیا اے او کھانے جنہاں نے کملی والے دا چہرہ ویکھیا دنیا تھائیاں بئی مار دیے بلال آتو اذان سنا تیری کملی والے دے تار وچ پڑنا سے بلال کر کے ہاتھ جوڑے او مدینے وچ رہن والے ہو ماں کے اذان پڑھنا پا اذان والے نو وینا اج سونا نظر نہ آیا اج میرے کول اذان نہیں جے پڑھی جانی انج نہ آکھو کسے بندے نے آکھیا او بلال نے انج نہیں جے مننا او زارا دی اولاد نو آواز مار اور زارا پاک دی اولاد نو آواز مارو اللہ دی قسم امام حسن نو پتہ لگا حضرت بلال آئے نے حضرت بلال آئے نے آپ نو پتہ لگا حضرت بلال آئے نے حسین بھی دوڑے آئے بلال آئے بلال نے محمد دی اولاد ہوندے ہمیں کیا ان کر کے بلال زمین تے گوڈے ٹیک کے جا گیا ان کر کے باوا کھولیا پوچھیا بلال کی ہویا ہے آواز ماری آکھیا مدینے والے ہو میں محمد دا چہرہ دیکھ لیا ہے آکھیا بلال او کیویں فرمایا کملی والے نے فرمایا تھی جدو میں نظر نہ آیا حسن تے حسین نو ویکھ لویا دے وچ محمد نظر وچ میں نظر آ جاواں گا حضرت بلال نے جڑے ویلے سینے دے نال لایا حسنین کریمین بولے پتہ کنج بولے فرمایا چاچا جی بلال نے آخیا مینو علی دا ویر بنا چھڑیا جے آخیا چاچا جی اذان تے سناؤ جڑی نانے دے دور وچ پڑھ دے رہے ہو حضرت بلال چبوترے تے چڑھ گئے حضرت بلال نے جڑے ویلے چبوترے تے چڑھ کے اذان پڑھی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ جائے والا بلال میں اذان میں کملی والے کا نام لیا سونا نظر نہ آیا بلال نے تر جاول محبوب جنا اکھنا تر جاول محبوب جنا دے نا جیوں دے اور نا مرد ایسے واسطے سرکار نے فرمایا جن میری قبر نو ویکھ لیا ہے انجے سمجھے جی میں محمد نو حیاتی وچ ویکھ تیرے روزے آخری بار میں دعوت دے رہا ہوں ترلا مار لو پتہ نہیں اتنے مجمع میں وہ کتاب سنیا جائے سارے دے بیڑا پار ہو جائے ایمانداری دے نال ہر نوجوان زور دے نال پڑھیا جے تیرے روزے دے مدینے وچ رہن والے تیرے روزے انہاں نو پوچھو جڑے ہو کے آئے نے انہاں دی کی کفیت ہے وہ پھر مڑ ایو رو ترلا مار دینے کہ تیرے روزے دے میں مدینے
اکھیاں نال لا اچھا میرا جالی اکھیاں نال لا اے مدینے وچ رہن والے آ جالی اکھیاں نال فرمایا ولو انہم اذ ظلموا، اگر اپنی جانوں سے ظلم کر بیٹھے ہو کہ میرے محبوب کے دروازے سے آ جاؤ. فرمایا جے میرا محبوب تواڈی شفاعت کرے گا تو میں پھر معافی دیاں گا. شفاعت کرے گا تو پھر میں معافی دیاں گا، ورنہ معافی نہیں ملے گی. تو دوستو دعائیں کریا کرو کہ اللہ یہ پکیزہ کڑیاں عطا فرمائے. اللہ دی قسم قافلے جان رہے ہیں، جہاز اٹھتے ہیں پہ کتنے چلے ہو؟ مکہ پاک چلے ہیں. کتنے چلے ہو؟ مدینہ پاک چلے ہیں. اللہ دی قسم اسی تے مکے دی گلیاں دی دھوڑ نو اس وقت چومنے کہ میرے کملی والے دے قدم اٹھنے. تو دوستو ایک ضروری اعلان بھی، خصوصی تعاون بھی